عزیزان گرامی دنیا دے ظالم آوازاں مار رہے ہیں ایک بول کے آتا ہے تو کتوں دی بسدی ہے بی بی تے نوشا بنائی راز تو کیڑے ملک دی بسدی ہے بی بی تے نوشا بنائی راز جس ویلے دی تو آئی ہے بی بی تے کر چڑیے کہ شام اداس کڑی آس گئی ہے ناتے کیوں ول ول وینی سانگا ول تے کڑی ناتے تینوں آس سانو دستے سی ہس ویر تیرا کیڑا تے جنوں آنے لوگ آواز عزیزان گرامی جدو سیدادیاں کھڑیاں ہیں ایک عورت چھت تے بیٹھی ہوئی ہے بڑی امیر ترین عورت ہے اپنی نکرانی نو چند درم و دینار صدقے تے دے کے آدھی ہے جا قافلے والے نو دے گیا جڑے قیدی نے انہوں دے گیا انہوں دے گیا قیدی بھی نے نالے ہاتھ کڑیاں لگیاں نے عزیزان گرامی ایک اور سیدہ زینب دے کول آئیاں نے ہن دل پھٹ جائے رائے واقعہ سنن بڑی اوکھا ہے جدو سیدادی دی بارگاہ وچ درم و دینار لے کے آئیے آدھی ہے میری ملکانی آدھی ہے میری مالکہ آدھی ہے اور صدقے دے درم و دینار نے سیدہ زینب دے سامنے پیش کیتے نے ادھر اقرار دی بیٹی دیاں اکھاں وچوں آنسو آ گئے آگے نقیب ساڈا صدقہ کھاندے نے نات خان ساڈا صدقہ کھاندے نے خطیب ساڈا صدقہ کھاندے نے ساری کائنات سیدہ دا صدقہ کھاندی ہے اسی حوض کوثر دے وارثاں اسی جنت دے وارثاں اسی صدقہ لین والے نہیں ادھر سیدہ زینب دی اکھاں وچوں آنسو آ گئے اے عورت واپس چلی گئی اپنی مالکہ نو دستی ہے آندھی انہاں صدقہ لین تو انکار کر متا گئے وہ بڑی سمجھدار عورت آ گئی آگے سیدہ فاطمہ سیدہ زینب دے کول کھڑیاں نے آندھی بیٹی تسی پردیسی ہو ہاتھ کڑیاں لگیاں نے بیڑیاں لگیاں نے چند درم و دینار صدقے سے دیتے نے تسا لین تو انکار کر دیتا ہے بیٹی ہے چادر چند لے لو نظرانہ پیش کرنیاں سیدہ زینب فرمایا اسی سیدادیاں سید صدقہ نہیں لیندے نظرانہ قبول کر لیندے عزیزان گرامی چند لمحیاں تو بعد سیدہ زینب بول کے دیا نے اپا جی جدو شام آتا جدو کربلا وچ آیا میرے ویر سب شہید ہو گئے کسی نو ترس نہیں آیا پھر ملک شام اندر آیا دنیا دے ظالمان نو ترس نہیں آیا اسی بازاراں وچ کھڑیاں رہیاں اسی چادر تطہیر دی وارثاں ساڈی شان اندر قرآن اتریا گئے ساڈی شان اندر قرآن اتریا گئے ساڈے نال محبت کرن دے بارے قرآن دسدا ہے اما جی اسی ہن ملک شام اندر آئیاں اے ویکھو چار چفیرے لوکی کھڑے ہوئے نے آوازاں پہ دے نے اما جی ساڈی کسے سپورٹ نہیں کی تھی اما جی دسو تسی کیوں ساڈی مدد بھی کر دیاں اتنی گل کیتی تے ماں دی اکھاں وچوں آنسو آ گئے آکھیا بیٹی میں مدینے شہر دے رہن والی ہاں میں مدینے شہر دے رہن والی ہاں جب دنیا تو باپ ٹر جائے دنیا تو ماں ٹر جائے علماء صاحب سنیا دے کھوڑ گلنو جب باپ ٹر جائے اوکھے ویلے ہون قسم رب دی باپ دی یاد پترنو تڑپا دینی ہے اوکھا ویلا ہوئے تین دلہن بن کے تیری میری بھیڑ کھڑی ہوئے ماں دنیا تے موجود نہ ہوئے تھی رو پو دیئے اور پتر دلہا بن کے کھڑا ہوئے ماں تے بابا نہ کھول قسم رب دی پترہ دیا ٹھائی نکل جا دیا نے دلہا بڑھ دیا حضرت موک جا دیا نے جدو اس مدینے دا نالے سیدہ زینب دیا اکھاں وسویاں نے کدی میرا بابا کھولا دا آج میرا پتر کتے نے زیادے آج کدی میری وفات و زہرہ ہوگی میری چادر تدہیر دیا وارد کے بزارہ دے بچے آ گیا نے جاؤ
شامیوں تانا بیڑا گرک ہوئے دنیا دے ظالم جنہاں نے بیعت نال کیتا ہے جو تانا قیامت کسے طرح تسی ذلیل درا جب اتنی گل کیتی ہے مدینے دا نال آئے قسم رب دی مدینے دا نال ہے سیدہ فاطمہ سلام اللہ دی بیٹی سیدہ زینب دی انواجی مدینے وچ کیڑے محلے وچ رہن والیاں جب اتنی گل کیتی مائی بول گیا دی ہے اسی بنی فاطمہ دے محلے وچ رہن والیاں جدو اماں دا نا آیا سیدہ زینب دی ٹھا نکل گئی ہے اگے اماں پھر غور سناؤ سیدہ زینب اپنی ماں دی شان سن دی پئی ہے دل کردا میری ماں دی کوئی ذکر کردا رہے میرے بابا علی دی ذکر کردا رہے میں بولی بنی فاطمہ دے محلے دے رہن والیاں میں ایک یہودی دی بیٹی سا بھلا میں فاطمہ تو زہرا دا جس کلمہ پڑھایا سی جدو اتنی گل کی تھی پھر سیدہ زینب دے دل تے کی گزری ہوئے گی پھر سانی تارا دے دل تے کی گزری ہوئے گی عزیزان گرامی سیدہ زینب دے سامنے میں عرض کر دیئے بیٹی تو پردے سانے تو کہتانے آتھ کریاں لگیاں خویاں میں پر بیٹی گلے تری ہے میں سیدہ فاطمہ سلام اللہ دے بیڑ بچ نکرانی بن کے رہیاں آج وہ توفے پہ بھیج دیئے کتنی دکھ دی گلے آکھیا میں سیدہ فاطمہ دے بیڑ بچ نکرانی بن کے رہیاں حضرت امام حسن تے حسین نو گودی وچ کھڑاتی رہیاں سیدہ زینب نو گودی وچ کھڑاتی رہیاں اس وقت چھوٹے چھوٹے سن جدو سانی دارا نے گل سنی ہے قسم رب دی پتہ نہیں سی یہ ذاتی کیوں برداشت کیتا ہوئے گا پھر کیا ماں ہور گل سنا پھر مائی بول گیا دی بیٹا میری ملک شام اندر جدو مگنی ہوئی سی دن پہ گئے سن میں جتنی زندگی گزاری ہے سیدہ فاطمہ دے قدمہ وچ گزاری ہے حسن حسین دے قدمہ وچ گزاری ہے بیٹی جدو میں ملک شام اندر آن لگی میں سیدہ فاطمہ دے قدمہ وچ گر گئی عرض کی تھی سید زادی ہے میں نوکر بن کے نکرانی بن کے تیرے گھر دی خدمت کر دی رہی لیکن میں ملک شام اندر جان لگی کوئی وصیت ہے تے میں نوکر دے وہ کٹی گل یاد رکھا گی جدو اتنی گل کی تھی اے بیٹی کہتر بیٹی سیدہ فاطمہ سلام اللہ اٹھا کے میں نو بچیاں رکھنا اپنے کل نہ لگا کے بوسا دیتا آکھیا بیٹی تسی ملک شام اندر جاؤ جی سیدہ ملک شام اندر جاؤ آکھیا آنکھاں وچوں دیا آنسو آ گئے سیدہ فاطمہ دی آنکھاں وچوں آنسو آ گئے میری پیشانی چمکیاں دیا نے بیٹی یہ ملک شام اندر جاوے کوئی قافلہ کہدیاں دیا جائے کوئی قافلہ کہدیاں دیا جائے انہاں دی خدمت کر دے آ جائے میں تے فاطمہ تو زہرا دی سنت کوئی ادا کرنی جدو اتنی گل کی تھی دادی دی ٹھان نکل گئی آپ نے فرمایا ماں جی ہن دسو نا تھوڑے دل دی حضرت کی ہے مائی بول گیا دی بیٹی نبیاں دے سلطان دنیا تو پردہ کر گئے سونا علی بھی پردہ کر گیا حضرت فاطمہ بھی پردہ کر گیا جس حسن کو گودی وچ کھڑاتی رہی او حسن بھی پردہ کر گئے بیٹی تو پردہ سنوی ہے کہتن بھی ہے بیٹی بس ایک دعا کر دے میں مدینے وچ جاوا مدینے وچ جاوا جتنے میں فلچ بیٹھے ہو اللہ تنو اپنے حبیب دے صدقے سنو سارے انو مدینے دی زیارت نصیب فرمائے بھائی ہاتھ بن کے عرض کر دیا بیٹی کہہ دیا دیا دعا قبول دیا مسافرہ دیا دعا قبول دیا بیٹی بس دعا کر دے میں مدینے شہر جاوا انہاں سونیاں گلیاں دا دیدار کر لوا جتھے نبیاں دا سلطان دا ڈیرا ہے میں سونے نبی دے روزے دی زیارت کراں گی
آکھیا بیٹی ہن دل دی حسرت ہے کہ ایک حسین رہ گیا ہے مدینے شہر ایک سیدہ زینب رہ گیا ہے تو پردیسن دعا کر دے پردیسن دعا کر دے میں مدینے وچ جاواں تے حسین دی زیارت کر لواں سیدہ زینب دی زیارت کر لواں میرے دل وچ ٹھنڈ پہ جائے گی جدو اتنی گل کی سیدہ زینب فرما دیا نے اما تیری دعا قبول ہو گئی ہے بیٹی جدے دعا کی تیری قبول کیوں ہو گئی ہے آگے اما ذرا میرے قریب کونے وچ سیدہ دی گئی ہے اج چہرے تے نقاب ہے چہرے تو نقاب ہٹا کے آگے اما ویکھ جس زینب نو کھٹاتی رہی ہے جس زینب نو لوریاں دیندی رہی ہے جس زینب نال پیار کرتی رہی ہے او زینب تیرے سامنے کھڑی آ تینوں مدینے وچ جان دی لوڑ نہیں پئی جس حسین نو لوریاں دیندی رہی ہے آوے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت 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 اللہ جس زینب نو لوریاں دے دی رہی ہیں زینب سامنے اما جس حسین نال پیار کر دی رہی ہیں او لیتے تے سر حسین بھئی اتنی گل کی تھی تے ماں بول کی کر جاؤ اے ظالموں تہاڈا بیڑا غرق ہو جائے تسی تے باغی ہیں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے باغ دے پھل اتنے سونے علی نے باغ دے پھل نے ظالموں کٹ گئے تے تساں اتان لا دیتے نے عزیزان گرامی اتنی گل کی تھی مائی نے مائی زمین تے گر گئی ساری رات سیدہ بازار تاریخ چے میں لفظ نے کہ بازار کے اندر کھڑیاں رہیاں صبح دا وقت جس وقت ہویا نا تھکتے نہیں گئے سبحان اللہ اچھی کہو سبحان اللہ اور میرے ویرو جس وقت صبح دا ویلا ہویا جتنے شرابی کبابی بے ایمان ہے یزید کٹھے کیتے اپنے دربار دے وچ ایک آواز دیتی میری زبان گوارا نہیں کر دی کہ میں وہ لفظ بولا سیدزادیاں واسطے میں نوکرہ سیدہ نے کردا ملکہ چودھری سارا کچھ ہی سسٹم چلتے نہیں پر بھائی میں سیدہ نے کردا نوکرہ غلامہ میں نے اس تے ساری ملیاں نے پورے پاکستان ہے تائی پھر دا پیا ورنہ میرے جن نکمے بندے تو کئی تو دیکھا جس وقت یزید کمینے نے آواز دیتی نا آواز دیتا اندر کہ نہ لونڈیاں نو کہتے ہیں نہ لونڈیاں نو دربار پیش اس کمینے نے جو آواز دیتی تھی اما فضا آئی قسمیں پیدا کر رہے ہیں جنہ لوگاں اس وقت بھی اہل بیت نال پیار کیتا ہے اج ممبراں تے بیٹھ کے مولوی انہاں دا ذکر کرتے پے جڑا ساری زندگی اہل بیت نال وفا کرے گا قیامت تک اوندا بھی جھنڈا بلندی ہوتا جائے گا جس لوگ سے گل کیتی نا تے اما فضا سوٹی تے اڑ کے جویں بزرگ بابے تے ماما ساڑیاں چلدی نا بزرگ ہو جان 90 سال 100 سال 70 سال 80 سال تے کمزور ہو جاندے نے تے سوٹی دے اثر تے پھر ماما اپنے نال دی گوانڈ نال بھی جانا ہوے تے چھوٹے تے جاندے اما فضا جی حبش تے رہن والی اوے پتر حاصل ہے کرکٹ دا میچ نہیں لگا ہے میرے نال ویکھ میرا پتر ہائے ہائے دکھ لگدا ہے کھدو سی سمجھا اور میرا ترلا گیرو ترلا اس گل کو سمجھا کرو کھیل اپنی تھاتے کھیل نال نہیں جانا حسین دی محبت نال جانا اے بوٹا لاؤ چھڑو دنیا 4 دن دیجئے ایک کھاتا کو نہیں قبر ایڈی کو کلیا جانا ہے کنے دادے پردادے رشتہ دار چھوڑ کے آگے کدی سوچی بھئی ہوتے جڑا ٹور کے پرد کے مٹی پا کے سیال چ جاندہ کوئی بارشاں ہو جاندہ کوئی کیڑے وچے پہ جاندے نے سپ وچے پہ جاندے نے او ماں تیری ہوتے لیٹی ہو تیرا بابا لیٹیا جڑا تینوں رضائی تو بغیر رات رو اٹھ چھٹ کے رضائیاں دیتا اللہ واسطے محنت انہوں نے قبرات میں جایا کرو جس وقت اما فضا کون ہے یہ حبش کی بادشاہ زادی ہے
تے اپنے علامہ صاحب سر دا تاج ہوتے رکھیا تخت چھڑیا رکھ کے تے اما فضا کیا پترو اللہ دے حوالے میں چلی جائے کتھے چلیاں میں حسن حسین دی غلامی واسطے مدینے چلی وقت دی بات صحیح تو ٹھکرا کے اما فضا جس وقت کمینہ بولیا نا اسے کیا کہ انہوں نے بلاؤ اما فضا بالکل کھونڈی تے چلنے والی اٹھ کے